السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم رب زدني علما اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله
لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، برتری، تعریفات، تسبیحات، اکائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ رب رحمان دی ذات مقدسہ مطہرہ دے واسطے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پوری کائنات دے تاجدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رب رحمان دا بہت بڑا شکر ہے جس اللہ رب رحمان نے سانو اپنے گھر دے اندر مل بیٹھن دا موقع نصیب فرمایا۔ اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے اللہ ساڈا مل بیٹھنا سننا سنانا ایک ایک منٹ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور میری انتہائی قابل قدر معززات مکرمات روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ ذوالجلال تہاڈا بھی بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات گزشتہ جمعے اعلان کیتا سی کہ واقعہ مرaj دے حوالے دے نال آئندہ خطبہ جمعہ دے اندر چند گزارشات تساں دے سامنے گوش گزار کرانگا۔ واقعہ مرaj رجب دے مہینے دے اندر پیش آیا۔ اس مہینے دی کوئی تاریخ کنفرم نہیں کہ فلاں تاریخ نو آپ نو مرaj کروایا گیا، آپ نو ستاں آسمانہ دی، سدرۃ المنتہا دی، جنت دی، جہنم دی، حوض کوثر دی آپ نو سیر کروائی گئی۔ آئیے آپ علیہ السلام نو مرaj کیوں کروایا گیا؟ میرے پاک پیغمبر علیہ السلام اجے دنیا تے آئے نہیں، آپ دے والد گرامی دنیا چھڑ کے اللہ دے کول پہنچ گئے نے، اور میرے آقا جس ویلے 6 سال دی عمر ہوئی والدہ آمنہ دنیا چھڑ کے اللہ دے کول پہنچ گئیاں۔ میرے آقا علیہ السلام اپنے چاچیاں تایاں دادا جان دی پرورش اندر زندگی گزار دیاں جوانی دے لمحات چڑھتے جا رہے ہیں۔ اس وقت مشرکین مکہ کفار مکہ میرے آقا علیہ السلام نو پریشان کرنا شروع کر دیندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے 4 چفیرے ظلم دے پہاڑ نے۔ کوئی میرے آقا علیہ السلام نو نعوذ باللہ جادوگر کہہ رہے ہیں، کوئی مجنون کہہ رہے ہیں، اور کوئی میرے آقا نو دیوانہ کہہ رہے ہیں، اور کوئی میرے پاک پیغمبر علیہ السلام نو پتھر مار رہے ہیں، اور کسے موقع تے میرے آقا علیہ السلام دے صحابہ کرام نو تنگ کیتا جا رہا ہے، پریشان کیتا جا رہا ہے۔ انج سمجھو دنیا تے میرے پاک پیغمبر دا دکھ سن والا کوئی نہیں کہ میرے آقا علیہ السلام اپنا دکھڑا کدے سامنے بیان کرن، کدے سامنے رکھیا جائے۔ اللہ ذوالجلال نے
ایسے عالم دے اندر ویکھیا کہ میرے آقا علیہ السلام دے صحابہ شہید کیتے جا رہے نے، کتے آل یاسر نو شہید کیتا جا رہا ہے، کتے سیدہ سمیہ نو شہید کیتا جا رہا ہے، میرے پاک پیغمبر دی صحابیات نے کتے قربانیاں پیش کر دیاں نظر آ رہی نے۔ ایسے عالم دے اندر اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر نو مخاطب کر کے اعلان فرمایا اور جبریل امین دے ذریعے پیغام بھیجیا، اے میرے محبوب پیغمبر علیہ السلام، اے دنیا دے لوگ مشرکین مکہ کفار مکہ تیری جان دے دشمن بن گئے نے، میری توحید دی وجہ کر کے تیرے دشمن بن گئے نے، میں عرشاں والا رب انہاں ساریاں دشمناں تو تیری خلاصی کرا کے عرشاں والا رب تینوں مرaj کروانا چاہ رہے ہیں، دنیا تے تیرے دکھ سن والا کوئی نہیں، میں عرشاں والا رب اعلان کرنا چاہ رہے ہیں، جدے نال میں ہوا ساری کائنات انہوں مٹان تے آ جائے انہوں کوئی مٹا نہیں سکتا۔ اور میرے پیغمبر دے معراج دا معجزہ اے ایسا معجزہ عقل انہوں تسلیم نہیں کر دی، اور اللہ ذوالجلال نے اعلان فرمایا میں اپنے پیغمبر نو رات تھوڑے جا وقت اندر معراج کروائیے، اگرچہ تہاڈی عقل تسلیم کرے یا نہ کرے، ان اللہ علی کل شیء قدیر، کہ میں اپنے پیغمبر نو معراج کروان تے قادر ہاں۔ اور آئیے دنیا دے اندر اسی پیغمبر دے امتی اودو بنا گے، رب دی توحید دے چوکیدار اودو بنا گے، عقیدہ ختم نبوت دے پہرے دار اودو بنا گے جدوں اسی اللہ ذوالجلال دی رضا تے راضی رواں گے۔ اللہ ذوالجلال نے اعلان فرمایا کہ میری رضا تے جس ویلے قرآن دا فیصلہ آ جائے، حدیث دا فیصلہ آ جائے، عقل تسلیم کرے یا نہ کرے، تسی ساریاں نے قرآن و حدیث نو پکڑ لینا ہے، انہیں تے عمل کرنا شروع کر دینا ہے۔ آ جائیے اللہ ذوالجلال دے حضور دعا کریے، اللہ سانو پیغمبر علیہ السلام دا سفر معراج الاسراء نو سمجھ کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، اس واقعہ دے اندر میرے آقا دا نام بار بار آئے گا، کتے میرے پیغمبر دے ہجرت دا تذکرہ، سفر دا تذکرہ، ذرا درود محبت نل پیار نل پڑھنا۔ آمنہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میں کیوں نہ ابتدا اندر اپنی محبت دا اظہار کر جاواں۔ اللہ اللہ او کڈا سونا نام محمد دا، صلی اللہ علیہ وسلم، کڈا سونا نام محمد دا، اس نا دیاں ریساں کون کرے، او کڈا سونا نام محمد دا، اس نا دیاں ریساں کون کرے، اے اعزاز حلیمہ دائی دا، اے اعزاز حلیمہ دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، جدی گود چوالی کوثر دا، جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے،
اللہ ذوالجلال دے قرآن دا 15واں پارہ یاد رکھنا میرے پاک پیغمبر دی زندگی دے 2 تاریخی سفر نے پہلا سفر معراج دا دوسرا سفر ہجرت دا اللہ ذوالجلال نے معراج دے سفر دا ساتھی بنایا ہے تے جبریل نو بنایا ہے ہجرت دے سفر دا ساتھی بنیا ہے تے میرے پاک پیغمبر دا صحابی حضرت صدیق بنیا ہے آ جائیے میرے پاک پیغمبر دا سفر معراج 2 حصیاں تے مشتمل ہے پہلا حصہ مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک اے الاسراء کیا جاندا ہے مسجد اقصی تو لگ کے دوسرا حصہ مسجد اقصی تو لگ کے جنت دیاں سیراں 7 آسماناں دیاں سیراں حوض کوثر تے جانا میرے پاک پیغمبر دا اپنے امتیاں واسطے تحائف لے کے آنا انہوں معراج کیا جاندا ہے اور الاسراء نو اللہ نے اپنے قرآن اندر بیان کیتا ہے اور معراج دے بارے میرے پاک پیغمبر دیاں حدیثاں نے آ جائیے اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دا تذکرہ کرن تو پہلے چند باتاں دا تذکرہ فرمایا کائنات دے لوگوں دنیا ساری ختم ہو سکتی ہے موجزائے میرے پیغمبر دا کسے دی عقل اندر آوے یا نہ آوے سر تسلیم خم کرنا چاہیے آ جائیے اللہ نے اعلان فرمایا سبحان اللذی اسرا بعبدہ پاک و ذات اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دے مبارک سفر دا تذکرہ کرن تو پہلا اس بات دا تذکرہ فرمایا کہ جمیں میری ذات پاکے جمیں میں اپنی ذات دے اندر بات دے اندر یکتا گاں میری ذات پاکے میرے پاک پیغمبر دا سفر بھی پاکے آ جائیے اللہ دا قرآن کہہ رہا ہے سبحان اللذی اسرا بعبدہ پاک و ذات اللہ پاکے جن نے اپنے بندے نو پوری کائنات دے سردار نو سیر کروائی لیلا من المسجد الحرام مسجد حرام تو لگ کے الى المسجد الاقصی مسجد اقصی تک آئی اللہ دا قرآن کہہ رہا ہے الذی بارکنا حولہ لنریہ اللہ نے مسجد حرام دے اردا گرد تے مسجد اقصی دے اردا گرد اللہ نے برکتاں رکھ چھڑیاں اللہ نے اس وادی نو با برکت بنایا آئی اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا من آیاتنا انہو هو السمیع البصیر ایک اس واسطے اللہ ذوالجلال نے اے نشانیاں بنائیاں نے کیونکہ پوری کائنات دے اندر اللہ دی ذات کلی ہے جڑا دنیا دے اندر ہر مخلوق دیاں پکاراں سن والا سن کے تے اونا دی تبا دے مطابق رزق دین والا آ جائیے میرے پاک پیغمبر علیہ السلام دے مبارک سفر دا تذکرہ کرنا چاہ رہے ہیں صحیح البخاری دی روایت آمنہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میرے آقا علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں میں ہانی دے گھر اندر لیٹیا ہانی کون ہے مولا علی دی پہنے سسٹر ہانی آقا فرماندے نے میں ہانی دے گھر اندر آرام کر رہے ہیں انہاں دنوں دے اندر میرے آقا دی رہائش ہانی دے گھر اندر ہے
کائنات دے لوگو میرے آقا علیہ السلام فرماتے نے اچانک ویکھنا چاہ رہے ہیں ویکھ دیاں مکان دی چھت کھل جاندی ہے سوراخ ہو جاندا ہے جبریل امین میرے کول آئے مینوں اٹھا کر کے حتیم دے میدان اندر لے جاندے نے حتیم دے اندر لے جا کے مینوں لٹایا ہے آ جائیے میں اپنے پیغمبر دے مبارک سفر دا تذکرہ اللہ دے قرآن چو کرنا چاہواں گا یا پیغمبر دی حدیث چو کرنا چاہواں گا صحیح البخاری دی روایت آقا فرماندے نے میں حتیم دے اندر لیٹے آواں جبریل نے مینوں لٹایا ہے لٹا کے تے میرا سینے تو لگ کے ناف تک میرا بدن چاک کر دیتا ہے یعنی میرے پاک پیغمبر دے دل دا بائی پاس اپریشن کر دیتا ہے اور آقا علیہ السلام دے مبارک سینے چو دل کٹ کے ایک سونے دا تھال منگوا کے ان دے اندر رکھ دیتا گیا ہے اور زمزم دے کنویں تو پانی لے آ کے جبریل امین نے میرے پاک پیغمبر دا سینہ زمزم دے پانی دے نال واج کر دیتا ہے صاف کرن دے بعد علم تے حکمت دا نور جڑا ہے وہ میرے پاک پیغمبر دے سینے اندر رکھ دیتا ہے علم و حکمت دے نور دے نال آقا دا سینہ بھر دیتا ہے دوبارہ جا کے میرے پاک پیغمبر دا دل اسے سینے دے رکھ کے جبریل امین نے دوبارہ میرے پاک پیغمبر دا جسم درست کر چھڑیا ہے کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام فرماتے نے جس ویلے اور یاد رکھنا اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دا دل دا بائی پاس اپریشن سینہ چاک میرے آقا دا 2 مرتبہ کیتا گیا ہے پہلی مرتبہ میرے آقا علیہ السلام جس ویلے بکریاں چرا رہنے اس وقت میرے آقا دا سینہ چاک کیتا گیا اور دوسری مرتبہ جدو میرے آقا حتیم دے میدان اندر نے جبریل امین نے میرے آقا دا سینہ چاک کر دیتا آ جائیے کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام اعلان کر دینے اے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں دنیا دے اندر جننے بھی مسلمان زندگی گزار رہنے اے سارے دے سارے ایک اللہ دی عبادت کر لین اللہ ذوالجلال نو اپنا مشکل کو شاہ من لین آئیے اگے بڑھنے پہلا قدم کیڑا ہے میرے آقا علیہ السلام دے سینے نو صاف کیتا گیا دل نو صاف کیتا گیا پھر اس تو بعد جبریل امین ایک سواری صحیح مسلم دی روایت براق نامی سواری میرے پاک پیغمبر دے سامنے لے آندی جاندی ہے جس لے سواری آ گئی براق برق چو نکلے ہے جدہ مانا بجلی دی طرح تیز چلن والی سواری میرے آقا علیہ السلام دے سامنے آ گئی آقا براق دے سوار ہو جاندے نے براق نے کودنا شروع کیتا اچھلنا شروع کیتا تے جبریل امین کہنے ہے براق ٹھہر جا آج تیرے تے کوئی عام سوار نہیں ہویا بلکہ آج وہ سوار ہویا ہے جڑا انبیاء دا بھی امام ہے اور جن اللہ نے پوری کائنات دا امام بنایا ہے آج دنیا تے بھی امام ہے کل جنت تے بھی امام ہوئے گا حوض کوثر تے ایسے ہستی دے ہتھوں جامع کوثر دا اللہ پانی پلا دینگے اور میرے آقا علیہ السلام براق تے سوار ہوئے براق نے جس ویلے جبریل دے کولوں آقا دا تذکرہ سنیا براق ساری دی ساری پسینے اندر شرابور ہو جاندیے براق کیے ایک گدے نالوں بڑیے تے خچر نالوں چھوٹی سواریے آپ انج سمجھئے ایک سواری براق نام ہے
تے میرے آقا سوار ہو جاندے نے تے سیراں کردیاں جا رہے نے اللہ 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 جس ویلے سوار ہوندیاں میرے آقا علیہ السلام جا رہے نے اچانک چل دیاں جبریل امین نال نے سر سبز و شاداب علاقہ آ جاندا ہے پھلاں دی زمین آ جاندی ہے بڑی حشاش تے بشاش دل نو سکون پہنچان والا علاقہ آ جاندا ہے بیت المقدس دا علاقہ کائنات دے لوگو میرے آقا علیہ السلام دے نال جبریل نے کیا اے کائنات دے امام جی ایتھے رک جائیے جتھے باقی انبیاء نے مسجد اقصی دے دروازے تے شین اندر جتھے باقی انبیاء نے اپنیاں سواریاں بنیاں نے تسی ایک پتھر دے نال اپنی سواری بن دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام اپنی براق سواری دیاں واگاں پکڑ کے حضرت انس کہندے نے اللہ ذوالجلال نے براق انج دی سواری بھیجیے جنوں لگام ڈالی ہوئی سی میرے آقا علیہ السلام پتھر دے نال براق نو بن دیندے نے جس ویلے مسجد اقصی دے اندر داخل ہوندیاں میرے آقا ویندے نے بڑے بڑے نورانی چہریاں والے بڑے بڑے خوبصورت جسماں والے نمازی موجود نے مہمان موجود نے میرے آقا علیہ السلام جبریل دے کولوں سوال کردے نے اے جبریل اے نورانی مکھڑیاں والے اے نورانی چہریاں والے انہیں نمازی کتھوں آ گئے نے تے جبریل امین کہندے نے اصل اندر گالے ویا اے اللہ دے پاک پیغمبر جی جڑا اللہ نے عالم ارواح دی زمین تے انبیاء تے رسولاں دے نال 1,24,000 کم و بیش نبیاں دے نال رسولاں دے نال اللہ نے وعدہ کیتا سی کہ میں اپنے پیغمبر دا تذکرہ کرانگا اللہ نے جڑیاں 2 کانفرنساں کیتیاں سی ایک توحید تے مبنی دوسری پیغمبر دی سیرت دے بارے اج اللہ ذوالجلال وہ وعدہ پورا کرنا چاہ رہے نے اللہ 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 ذوالجلال دے محبوب پیغمبر علیہ السلام نو جبریل کہندے نے اے میرے آقا جی آج اللہ وعدہ پورا کرنا چاہ رہے نے کیڑا وعدہ اللہ دا قرآن کہہ رہے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نے عالم ارواح والا وعدہ پورا کر چھڑیا فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ آج اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں جبریل امین کہندے نے اے نبیو اے انبیاء دی جماعت صفاں درست کر لو اج کائنات دا امام آ گیا ہے جدے وعدے دا تذکرہ اللہ ذوالجلال نے کیتا ہے اللہ ذوالجلال نے جدا وعدہ دے چھڑے ہے آج جو امام آ گیا ہے صفاں درست کیتیاں جاندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے امام بنا کے مصلی تے کھڑیاں کیتا تے میرے آقا علیہ السلام جس ویلے انبیاء دی امامت کروان دے بعد آقا علیہ السلام مسجد اقصی تو باہر نکل دینے باہر نکلن دے بعد میرے پاک پیغمبر علیہ السلام نے جس ویلے مسجد اقصی چو باہر نکل دینے آقا علیہ السلام دی عظمت تو قربان جاواں میرے آقا علیہ السلام مسجد اقصی دی اندر انبیاء دی امامت کروان دے بعد باہر نکل دینے باہر نکل دیاں جبریل امین نے آ کے
دو پیالے پیش کیتے ایک پیالے دے اندر آؤ مہمان نوازیاں ہو رہیاں نے آئی دنیا دے اندر وزارتاں مل جان صدارتاں مل جان شراباں پیتیاں جاندیاں نے گل چھڑے اڑائے جاندے نے عیاشی و فحاشی دے اڈے قائم کیتے جاندے نے بدکاریاں دے دروازے کھولے جاندے نے مگر میرے پاک پیغمبر دیاں مہمان نوازیاں کنج دیاں ساڑھے معاشرے اندر مہمان بھی بے دین نے تے میزبان بھی بے دین بن جاندے نے آئیے میرے آقا علیہ السلام جس ویلے مسجد اقصی تو باہر آئے دو پیالے پیش کیتے گئے ایک پیالے دے اندر دودھ دے تے دوسرے پیالے دے اندر شرابے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے دودھ والا پیالہ جبریل نے جس ویلے دو پیالے دو برتن سامنے رکھے میرے آقا دودھ والا پیالہ پسند کر دینے تے نوش کرنا شروع کر دینے حضرت جبریل امین کہندے نے اے میرے آقا جی آج تسی دودھ والا پیالہ پسند کر لیا انج سمجھو تسی فطرت نو پہچان لیا فطرت نو حاصل کر لیا اگر شراب والا پیالہ پسند کر لیندے تیاڈی امت گمراہ ہو جانی سی کائنات دے لوگو میرے آقا علیہ السلام نے ہر موقع تے اپنی امت دے لوگاں نو سبق دیتا اگر اللہ غریبیاں دے وے پھر بھی اپنے تو ماڑیاں دا خیال رکھیا کرو اگر اللہ سرداریاں دے وے پھر بھی اپنے تو ماڑیاں دا خیال کیتا کرو آئی دنیا دے اندر رہ کے شراباں عام کیتیاں جا رہیاں اللہ دیاں حدود نو پمال کیتا جا رہا ہے اللہ دی ناراضگی والے کام کیتے جا رہے نے آئیے میرے پاک پیغمبر علیہ السلام اس تو اگے بڑھ دینے جبریل امین نال نے پہلے آسمان وال سفر جاری ہے چل دیاں پہلے آسمان تے پہنچے دروازہ کھٹکھٹایا اور اے بات یاد رکھنا آئی ساڑھے معاشرے اندر بڑے بڑے دعوے کیتے جاندے نے کہ میرا پیغمبر کل دیاں خبراں جاندہ ہے کائنات دے لوگوں اگر غیب دا علم میرے پاک پیغمبر دی ذات واسطے تے میرے آقا علیہ السلام خود مرaj کر دے اللہ نے جبریل نو کیوں روانہ کیتا سی آقا علیہ السلام دے نال پہلے آسمان تے پہنچے جبریل امین دروازہ کھٹکھٹایا اب جناب آسمانہ دا دروازہ کھٹکھٹایا اے پہلے آسمان دا دروغہ سوال کردہ من انتا تو کونے تے حضرت جبریل کہندنے آنا جبریل او سوال کردہ تے آڈے نال کونے تے حضرت جبریل کہندنے میرے نال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے پہلے آسمان دا دروازہ کھل جاندہ تے بابا جی آدم علیہ السلام دے نال ملاقات ہو جاندیے بابا جی آدم علیہ السلام نو جبریل آقا دا تعارف کروا رہے نے حضرت آدم علیہ السلام کہندے نے مرحبا بی ابنی مرحبا بن نبی صالح حضرت آدم علیہ السلام مبارکاں دے رہنے سلام پیش کر رہنے تے دوسرے آسمان وال سفر جاری ہے دوسرے آسمان تے پہنچے دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا جاندہ اور ملاقات جناب دوسرے آسمان تے حضرت یحییٰ علیہ السلام دے نال حضرت عیسیٰ علیہ السلام دے نال ملاقاتاں ہو جاندی ہیں بات چیت ہوئی جبریل آقا دا تعارف کروا رہے نے اور تیسرے
اسمان تے پہنچے اللہ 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 میں قربان جاواں میرے آقا دی ملاقات حضرت یوسف علیہ السلام دے نال ہو جاندی ہے جس ویلے چلدیاں چوتھے اسمان تے پہنچے میرے آقا علیہ السلام دی ملاقات حضرت ادریس علیہ السلام دے نال ہو جاندی ہے چلدیاں جس ویلے پنجویں اسمان تے پہنچے میرے آقا علیہ السلام دی ملاقات حضرت ہارون علیہ السلام دے نال ہو جاندی ہے اور چلدیاں سٹے اسمان تے پہنچے میرے پاک پیغمبر دی ملاقات حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے نال ہو جاندی ہے اور آخری اسمان ستویں اسمان تے پہنچے اور میرے پاک پیغمبر دی ملاقات جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے نال ہو جاندی ہے آئیے وقت بڑا مختصر ہے بات واضح کرنا چاہ رہے ہیں کائنات دے لوگوں پہلے آسمان تو لگ کے ستویں آسمان تک ہر آسمان والا نبی یا رسول پیغمبر نو جناب سلام پیش کر رہے ہیں VVIP پروٹوکول پیش کیتے جاندے نے آقا علیہ السلام دا ہر آسمان تے پہلے آسمان تو لگ کے ستویں آسمان تک استقبال کیتا جا رہا ہے پیغمبر دی صداقت دے چرچے ہو رہنے عدالت دے چرچے ہو رہنے آ جائیے کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام ستویں آسمان دے نال جس ویلے بیت المعمور دے نال ایک بابا بیٹھا ہے تے میرے آقا علیہ السلام ایک بابا ٹیک لا کے بیٹھا ہے دیوار دے نال میرے آقا علیہ السلام جبریل دے کولوں سوال کر دینے اے جبریل اے ٹیک لا کے بیٹھن والی ہستی کون ہے تے حضرت جبریل کہنے ہیں میرے آقا اے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے حضرت ابراہیم نو میرے آقا دا جس ویلے تعارف کروایا جاندہ ہے حضرت ابراہیم کہندے نے اے کائنات دے امام جی اپنے امتیاں نو کہہ دینا جنت دی زمین بڑی زرخیز ہے جنت دی زمین بڑی ہموار ہے اور جنت دی زمین بڑی صاف ہے ان دے اندر شجرکاری کرن واسطے دنیا دے اندر چاندے ہو اگر شجرکاری کیتی جائے سبحان اللہ الحمدللہ دے ذریعے دنیا دے اندر جڑا تیرا امتی ایک کلمات پڑھدا رہے گا اللہ کلمات پڑھن دی وجہ کر کے جنت نو درختاں دے نال بھر دین گے اور آئیے سو کے بڑھیے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اے اللہ دے پیغمبر جی اپنے امتیاں نو جا کے تے میرا سلام پیش کرنا ہے کہ جد الانبیاء ساری کائنات دے سردار دی امت نو سلام پیش کر رہنے آ جائیے کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے اور جس ویلے چل دیاں میرے آقا علیہ السلام جبریل دے نال سدرۃ المنتہا تے پہنچ جاندے نے سدرہ کیے ایک بیری دا درخت جندے جناب بیر ہجر دے مٹکیاں جیسے اس بیری دے پتے ہاتھیاں دے کنا جیسے آ جائیے تھے دو باتاں دی وضاحت کرنا چاہواں گا ساڑھے معاشرے اندر ہر سال مسجد البدر دے ممبر تے واقعہ مرaj بیان کیتا جا رہا ہے تیرے رائیونڈ شہر اندر ہر سال واقعہ مرaj بیان کیتا جا رہا ہے کئی جناب چار جمعہ اندر مرaj دے قصے لٹکائی پھر دینے اور آئیے کائنات دے لوگوں چند منٹاں دے اندر بات سمیٹنا جاواں گا اے مرaj تو سبق لے کر کے جائیے پہلا سبق کیے مرaj دے موقع تے میرے پاک پیغمبر گئے نے اپنی امت دی خیر خائی کر رہنے مرaj دے موقع تے دوسرا سبق کیے جس لئے مرaj دے موقع تے تحفے پیش کیتے گئے تے میرے پاک پیغمبر نے اس وقت
بھی اپنی امت دا خیال رکھے ہے. آ جائیے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہے. میرے آقا علیہ السلام جس ویلے چل دیاں سدرۃ المنتہا تے پہنچے. سدرہ کی یہ بیری دے درخت دا نام ہے. آ جائیے اللہ دا قرآن بھی اعلان کر رہے ہے. میرے آقا علیہ السلام نو حضرت جبریل امین کہندے نے اے اللہ دے پیغمبر جی سدرۃ المنتہا تو اگے میں نہیں جا سکتا, میری اتنے بس ہو گئی ہے. اور آ جائیے ساڑھے معاشرے اندر کئی جاہل گروہ, کئی انج دے بد نصیب لوگ آ گئے, کئی انج دے لوگ آ گئے دنیا دے اندر رہ کے واقعہ مرaj بیان کر دیاں زمین تو لگ کے آسمان تک لابے ملا چڑھ دینے. اللہ تے میرے پاک پیغمبر دی ذات نو ایک کر دیندے نے اور کسے موقع تے اللہ دی میرے پاک پیغمبر دے نال ملاقات ثابت کر دیندے نے. اللہ دا میرے پاک پیغمبر نے دیدار کیتا ہے یا میں اللہ دا کہ میرے پاک پیغمبر نے رب دے چہرے نو ویکھیا الیاذ باللہ استغفر اللہ. اے بڑیاں مرaj دے موقع تے باتاں کیتیاں جا رہیاں نے. اور رائیونڈ دے باسیو اردا گرد آن والے قرآن دے پروانے ہو ایک بات نوٹ کر کے لے جانا. دنیا دے اندر بڑے واقعہ مرaj دی حقیقت نو بیان کرن والے آن گے اور بڑے بیان کر رہنے. تسی بڑیاں دے کولوں سنیا ہوئے گا کہ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے مرaj دی رات اللہ دا دیدار کیتا ہے. نا میرے ویر کدی انجدیاں باتاں نہ کریا کر. اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے مرaj دی رات پہلے آسمان تو لگ کے مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک جبریل امین نال نے, لیکن اصلی شکل اندر نہیں. یا میرے پاک پیغمبر دے کول جبریل دے یا قلبی دی شکل اندر آندے نے, یا میرے پاک پیغمبر دے کول جبریل ایک اور صحابی دی شکل اندر آندے نے. اللہ دے محبوب پیغمبر نے اپنی 63 سالہ زندگی دے اندر 2 مرتبہ جبریل نو اصلی شکل اندر ویکھیا. ایک مرتبہ سدرۃ المنتہا تے ویکھیا کہ جبریل دے 600 پر نے. آ جائیے جڑی بات دا میں تذکرہ کرنا چاہ رہے ہیں. اللہ دے پیغمبر دے کولوں سوال کیتا گیا اے میرے پاک پیغمبر جی کیا تسی مرaj دی رات اللہ دا دیدار کیتا ہے؟ تے کائنات دے امام فرماندے نے اے میرے صحابیو اللہ تے نورے میں ایک بشراں, میں کس طرح رب دا دیدار کر سکنا. میرے پاک پیغمبر دے صحابہ کہنے آقا اللہ دا دیدار کس دن ہوئے گا؟ تے کائنات دے امام فرماندے نے صحابیو کل قیامت دا دن ہوئے گا جس ویلے جنت دے اندر جاواں گے. اللہ ذوالجلال انج اپنا دیدار کروان گے جمیں 14ویں رات دا چن چمک رہا ہے. اللہ ذوالجلال دا دیدار اس دن ہر گورا بھی کرے گا, ہر چھوٹے قد والا بھی کرے گا, ہر بڑے قد والا بھی کرے گا. آ جائیے اماں جان عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا دے کولوں سوال کیتا گیا اے اماں جان اے تے دسو نا کیا مرaj دی رات اللہ دے پاک پیغمبر نے اپنے رب دا دیدار کیتا ہے کہ نہیں؟ اماں جان عائشہ صدیقہ دا فتویٰ رضی اللہ تعالیٰ عنہا اماں جان فرماندیاں نے اے کائنات دے لوگو اے سوال کرن والے ہو جڑا بندہ دنیا تے رہ کے اے دعویٰ کردہ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے
مرaj دی رات اپنے رب دا دیدار کیتا او بندہ کائنات دا جھوٹا بندہ ہے اور جڑا بندہ دوسری بات کردہ ہے کہ میرے پاک پیغمبر کل دیاں خبران جان دینے او بھی بندہ کائنات دا جھوٹا بندہ ہے آ جائیے کائنات دے لوگو امی عائشہ دی بات اسلام دے اندر موت برباد ہے امی عائشہ کون ہے ادھے دین نو بیان کرن والی امی عائشہ کون ہے مینوں تینوں غسل دا طریقہ دسن والی امی عائشہ کون ہے میرے پاک پیغمبر دیاں عظمتاں بیان کرن والی آقا دی رسالت نو بیان کرن والی آ جائیے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس تو اگے بڑھ کے جنت دیاں سیرہ کیتیاں جنت دی سیر کر رہنے جبریل امین نال نے کر دیاں میرے آقا علیہ السلام نے جنت دے اندر حضرت عمر دا محل ویکھیا آقا علیہ السلام نے سوال کیتا اے جبریل دس دے سینا اے جنت دے اندر محل کیتا تے حضرت جبریل کہندے میرے آقا اے تیاڈے امتی حضرت عمر بن خطاب دا جنت دے اندر محل اللہ نے بنا چھڑیا اور میرے آقا علیہ السلام نے جس ویلے جنت دے اندر اپنے جنت جان تو پہلے انج سمجھو میرے آقا جنت جا رہنے میرے آقا تو اگے ایک بندہ چل رہا کالے رنگ والا قدمہ دی آواز میرے پاک پیغمبر نو سنائی دے رہی ہے میرے آقا علیہ السلام جبریل دے کولوں سوال کر دینے اے جبریل اے دسو تے سینا میرے اگے جنت دے اندر کیڑا چل رہا ہے جندے قدمہ دی آواز میں نو سنائی دے رہی ہے اے دا عمل کیے دیا شانہ کینے حضرت جبریل کہندنے میرے آقا اے تیاڈا امتی کالے رنگ والا بلالے چل دارب دی پتھریلی زمین دیا اندے قدمہ دیاں آوازاں رب دیاں جنتاں اندر سنائی دے رہیاں نے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے بلال دا عمل کیڑا ہے آئیے کائنات دے لوگو اسی دنیا دے اندر رہ کے عمل کر جائیے میرے آقا علیہ السلام فرماندے نے بلال ہر وضو دے بعد 2 رکعت نفلی نماز پڑھ دے اللہ سے نماز پڑھن دی برکت دی وجہ کر کے بلال چلدا عرب دی پتھریلی زمین دیا اندے قدمہ دیاں آوازاں رب دیاں جنتاں اندر سنائی دے رہیاں نے اے اللہ نے بلال نو شانہ عطا کیتیاں نے اور کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام جہنم دیاں سیراں کر رہنے جہنم دی سیر کرن دے بعد میرے اللہ دا قرآن کہہ رہے ہیں سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير میرے آقا علیہ السلام جنت دیاں سیراں کیتیاں جہنم دیاں سیراں کرن دے بعد واپس آ جاندے نے آقا علیہ السلام مکہ المکرمہ دے اندر تشریف فرمانے فجر دی نماز دا وقت ہو جاندہ نماز پڑھان دے بعد میرے آقا علیہ السلام بیٹھے نے تے آقا علیہ السلام دل اندر سوچ رہنے اگر مشرکین مکہ کفار مکہ میرے کولوں سوال کر لین کہ رات دے حصے اندر کیڑی کیڑی سیر کر کے آئے ہو تے میں کی جواب دے مانگا میرے آقا جے سوچ رہنے
ابو جہل آ جاندہ ہے، آ کے سوال کردہ ہے، یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اعوذ باللہ، اللہ یاذ باللہ، استغفر اللہ، بڑی کمینگی دے الفاظ بول دے، اے محمد دستے سینا کہ رات کوئی نمی کہانی کڑی ہو یا کوئی نما قصہ بنایا ہی تے ساڑھے سامنے رکھنا، کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اے ابو جہل میری گل سن لے، اللہ نے رات دے تھوڑے جا وقت اندر مینوں مسجد حرام دی سیر بھی کروائیے، مسجد اقصی دی سیر بھی کروائیے، اللہ نے 7 آسماناں دی سیر بھی کروائیے، اللہ نے جنت دی سیر بھی کروائیے، اللہ نے جہنم دی سیر بھی کروائیے، اور اللہ نے معراج تو واپسی تے تحفے بھی عطا کیتے نے۔ تے ابو جہل کہندا ہے ہن گل بن گئی ہے، ابو جہل کہندا ہے اچھا رک جا میں اپنے ساتھیاں نوں بلا کے لے آنا۔ ابو جہل چلا جاندا اپنے کنبے قبیلے والیاں نوں لے آندا میرے آقا دے کول، تے کہندا جڑیاں باتاں مینوں دس رہے ہیں اے میرے قبیلے والیاں دے سامنے باتاں پیش کرنا، تے میرے آقا علیہ السلام اے باتاں رکھ دینے۔ تے ابو جہل گزر رہے ہیں، چل دیاں حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کول چلا جاندا ہے۔ کائنات دے لوگوں جویں ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہیں، معراج دے سفر دی تصدیق کرنے والا بھی صدیق بنے ہیں۔ اے ابو جہل جا کے حضرت ابو بکر صدیق دے سامنے سوال کردیاں کائنات دے لوگوں اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں جس ویلے اے ابو جہل جا کے حضرت ابو بکر صدیق دے کولوں سوال کردا ہے، او تیرا ساتھی کہہ رہے ہیں میں ایک رات دے چند حصے اندر چند لمحیاں دے اندر 7 آسماناں دی سیر کر کے آ گیا، تحفے لے کے آ گیا، کیا یہ بات منن اندر آؤندی ہے؟ تے حضرت ابو بکر صدیق کہندے نے واہ صدیق تیری عظمت تو جگ قربان کر دیاں پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔ حضرت ابو بکر صدیق کہندے نے اے ابو جہل اگر کائنات دے امام پیغمبر دی زبان چوں اے باتاں نکلیاں نے میں ابو بکر تصدیق کرنا اللہ دے پیغمبر نے واقعی رات اللہ نے رات اپنے پیغمبر نو معراج کروا چھڑیے، ابو بکر کیوں نہ تصدیق کر دے؟ آئیے صحیح بخاری دی ایک اور روایت پیش کرنا چاہ رہے ہیں۔ میرے آقا علیہ السلام ایک دن بازار اندر جا رہے چل دیاں ایک بندہ گائے لے کے جا رہے ہیں، تے گائے نے بندے دے نال کلام کرنا شروع کی تھی، تے میرے پاک پیغمبر نو پتا چل جاندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو اے گائے کلام کر سکدی ہے، جنوں اللہ بولن دیاں طاقتاں دے وے کوئی روک نہیں سکدا۔ آقا فرماندے نے اے میرے صحابیو اے گائے نے انسان دے کلام کیتی ہے، میں اللہ دا نبی بھی یقین کرنا اور میری گل تے میرا ابو بکر بھی یقین کردا ہے تے میرا عمر بھی یقین کردا ہے۔ کس وجہ تو اس موقع تے ابو بکر بھی کول نہیں عمر بھی کول نہیں، معراج دی تصدیق دیاں واریاں آئیاں، ابو بکر آقا دے کول نہیں، ابو بکر نو پتا نہیں، حضرت فاروق اعظم نو پتا نہیں، لیکن کائنات دے لوگوں او یارانو یاران دیاں باتاں دا پتا ہوندا ہے، اور کائنات دے لوگوں جڑا دنیا دے اندر سچا ہوئے صدیق ہوئے او میرا ابو بکر معراج دی تصدیق کر دے، اللہ
اللہ ذوالجلال دے محبوب پیغمبر اپنے ابو بکر نو صدیق لکھ دیندے نے کائنات دے لوگو دنیا دے اندر رہ کے اسی سچ کیوں نہیں بول دے اسی اپنے پیغمبر دیاں حدیثاں دے نال پیار کیوں نہیں کر دے اپنے پیغمبر دی عظمت نو سمجھ دے کوئی نہیں آ جائیے اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر نو معراج تو واپسی دے تحفے عطا کیتے پہلا تحفہ کیڑا ہے اللہ نے 50 نمازاں والا تحفہ عطا کیتا کر دیاں میرے آقا دا ایتھے بھی اپنی امت دی فکر رکھ دیاں رب کل جا رہنے کدی آ رہنے اللہ نے 5 نمازاں کر چڑیاں نال اعلان کیتا اے کائنات دے امام جی تیاڈی امت پڑھے گی 5 نمازاں میں ثواب پھر بھی 50 دا عطا کر دیاں گا اور دوسرا تحفہ کیڑا ہے سورہ بقرہ دیاں آخری آیتاں اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جڑا کثرت دے نال پڑھدا ہے رات دے آخری حصے اندر پڑھدا ہے اللہ ذوالجلال اے آیتاں پڑھن والے واسطے اللہ دی مدد کافی ہو جاندی ہے اور تیسرا تحفہ کیڑا ہے کائنات دے امام نے فرمایا جڑا بندہ دنیا تے اس حالت اندر رخصت ہویا بڑے بڑے گناہ کیتے بڑے بڑے پاپ کیتے نے لیکن اللہ دی ذات دے نال شرک نہیں کیتا اللہ کہندے نے ساری زمین پر کے گناہاں دی لے کے آ جا ایک گناہ میرے نال شرک نہ کری میں تیرے سارے گناہاں نوں معاف کر دیاں گا تینوں اپنی جنت دا حقدار بنا دیاں گا آئیے مل بیٹھ کر کے اللہ دے حضور دعا کریے اللہ سانو اپنے پیغمبر دے سفر معراج جو حاصل ہون والے سبق نو سمجھ کر کے عمل کرنے دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب